بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ حضرات بلا تاخیر دعوت خطاب ہے۔ بزرگوں نے ایک نام سنا ہوگا، شیخ القرآن مولانا محمد حسین شیخ پوری رحمہ اللہ تعالی، جو قرآن مجید پڑھا کرتے تھے۔ بزرگوں نے ان کا نام سنا ہوگا۔ آج ان کی یاد انشاءاللہ آپ کے چک کے اندر تازہ ہوگی۔ ان کے پوتے نعیم الرحمن شیخ پوری آپ احباب کے سامنے تشریف فرما ہیں۔ بلا تاخیر دعوت خطاب ہے حضرت مولانا نعیم الرحمن شیخ پوری صاحب۔ ان الحمد للہ والصلاة والسلام علی من لا نبی بعد۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاته ولا تموتن الا وانتم مسلمون۔ مختصر حمد و ثناء اور درود و سلام کے بعد نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں، عزیز بھائیوں اور میری آواز نو سنن والی معززات، مکرمات، اسلامی روحانی ماؤں اور بہنوں، اللہ سبحانہ و تعالی دا ساڑھے تے بہت بڑا احسان اور اس خالق و مالک دا فضل و کرم ہے کہ جس نے سانو تمام مخلوقات نڑو بہتر اور اعلیٰ انسان بنایا، اور اس تو بھی بڑھ کے اس خالق و مالک دا فضل و کرم یہ ہے کہ انہیں سانو انسان بنا کے امام الانبیاء جناب محمد الرسول اللہ، سارے مل کے پڑھو ذرا محبت دے نال، صلی اللہ ہو، سارے نے پڑھے ہیں، صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مبارکہ منزہ مبرہ انہاں دا سانو غلام بنایا ہے۔ ایک خالق کائنات دا ساڑھے اتے سب تو بڑا احسان ہے۔ حضرات گرامی، میری اور تہاڈی پہلی ملاقات ہے اور میں ممنون ہاں برادر مکرم حضرت مولانا حافظ محمد نعمان صاحب حافظہ اللہ تعالی کہ جنہاں نے تہاڈی زیارت دا موقع فراہم کیتا ہے۔ دعا ہے اللہ تعالیٰ ساڑی اس ملاقات نو یادگار بنا دے۔ بھائی جان کوئی کم میری مرضی دا نہیں، بالکل ایکو وغیرہ سب کچھ بند، ٹھوس اور سادی آواز، ایک ایک لفظ ہی سمجھ۔ اللہ تعالیٰ ساڑھے اس مل بیٹھن نو میری اور تہاڈی نجات دا ذریعہ بنا چھڑے۔ آمین اچھی کہہ لو۔ سنو گے تو انشاءاللہ سناواں گے، اور جدوں میں محسوس کراں گا
کہ تسی ہن سننا نہیں چاہتے تو پھر انشاءاللہ اپنے مہمان علماء دے کولوں بھی معذرت کر لواں گے کہ تسی بھی تشریف لے جاؤ. دوستاں دا سنن دا موڈ کوئی نہیں. کیوں جی سننا ہے کہ نہیں سننا ہے انشاءاللہ؟ جنہیں سننا ذرا محبت دے نال ایک باری کہو ہاں سبحان اللہ. وہ اللہ بڑا ہی پاک ہے. وہ ساڈا مالک بڑیاں عظمتاں بڑیاں شاناں تے بڑیاں رحمتاں والا ہے. اللہ جنہیں تیرے کارج تیریاں گلاں تیرے محبوب دیاں تعریفاں سنن بیٹھے نے یا اللہ انہاں سارے دے اتے راضی ہو جا. حضرات اسی اس دنیا دے اندر آئے ہیں لیکن اتنے ہمیشہ کسی نے نہیں رہنا. میں بھی مر جانے تساں بھی مر جانے. اساں سارے نے اس دنیا نو اس دار فانی نو اس عارضی مقام نو اس معمولی جے اڈے نو اس سٹاپ نو چھڑ کے جانے. جنہیں جانا ذرا بولو ہاں چھڑ کے. اجے نہیں اللہ تو انہوں لمبیاں زندگیاں ایمان والیاں صحت والیاں سلامتی والیاں اور نیکی اور تقوی اور اللہ دی فرما برداری والیاں لمبیاں زندگیاں عطا فرمائے. لیکن بالآخر ایک دن ہن نال رہو گے نا میرے انشاءاللہ. پوری توجہ. میں جو آیت کریمہ پڑھی ہے نا ساڈے رب نے سانو دو گلاں کہیاں نے سائے اے ایمان والو اے بتی چک دی مسجد توحید ماشاءاللہ توحید مسجد دی اندر جمع ہونے والے ہو. اینا دو باتاں دا خصوصی خیال رکھنا. پہلی گل ہے کہ اتقوا اللہ حق تقاتے اللہ دے کولوں ڈر دے رہنا اور اس رب دے کولوں انج ڈرنا جویں ڈرن دا حق تقاتے. سارے بولے ہو انج ڈرنا جویں ڈرن دا حق. انج نہیں پتر تھوڑا جیا مسجد دے ادب احترام نو ملحوظ رکھ کے پوری توجہ میرے وال آرام نال بیٹھا جویں ڈرن دا حق. اور دوسری گل کی وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. مر تساں ساریاں نے جانے میں تو آڈا رب کہہ رہے ہیں مر تساں ساریاں نے جانے لیکن زندگی ایسی گزارنا اس بات کا فکر کرنا اس بات کی جستجو کرنا اس بات کی تڑپ تمنا حسرت اور خواہش ہوئے ایدی دعا بھی کرنا تے کوشش بھی کرنا کہا دی کہ جدوں تو انہوں موت آئے تے مسلمان بڑھ کے مرے آجے مسلمانی والی موت مرے آجے. وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ. علماء دی جماعت موجود ہے. ایدہ معنی اے بھی کیتا جا سکتا ہے. ایک تے ترجمہ اے ہے جدوں موت آئے تے تسی مسلمان ہو مسلمان بن کے مرے آجے. اور دوسرا ترجمہ اے بھی ہے جان جان دیئے تے جائے پر اسلام. سارے باہر والے بھی بولے ہو اسلام. جان چلی جائے ایمان نہ جائے جان چلی جائے اسلام نہ جائے جان چلی جائے اللہ دے رسول دا تعلق تے وفا نہ جائے. ایسی زندگی گزارنا کہ جدوں موت دا پیغام آ جائے اکھا دے سامنے جنت دا نظارہ ہوئے اللہ دی طرفوں ایسا وقت تو آڈے ہوتے آئے موت دا کہ آخری وقت دے اندر موت دا پیغام آ جائے اور اللہ دی طرفوں تو انو سلام آ جائے اور آخری وقت خالق کائنات دی جنت دا نظارہ نگاہ دے سامنے ہوئے. اللہ مرتے سارے ہی ایسا جانے سانو ایسی موت عطا کری کہ جیڑی موت ساڑھے بہترین خاتمے اور بہترین آخرت دی منزل دا ذریعہ بن جائے. اور میں اس دعا اس واسطے کر رہے ہیں آمین تے اجا تساں نہیں کہی تے خرے کدوں کہنی ہے میرے اور تواڈے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے صحابہ دے نال ایک غزوے دے اندر شریک نہیں
صحیح بخاری دے اندر اصل اس واقعہ دی اور تفصیل کتب ستہ دے اندر غزوہ خیبر ہے. ایک صحابی رسول بڑی جوان مردی دے نال، بڑی استقامت دے نال، بڑی جرت دے نال میدان جہاد دے اندر تلوار چلا رہے ہیں. کافراں دیاں توڑاں لائی جاندا ہے، انہاں دیاں لاشاں دے ڈھیر لائی جاندا ہے. صحابہ عش کر اٹھے، واہ یا رسول اللہ، اس بندے نے تے کمال کر دیتی ہے، اتنا دلیر، اتنا بہادر، اتنا بڑا جنگجو، ایسا استقامت دے نال ڈٹ کے لڑدا ہے پیا، کافراں دیاں صفاں چیرتا جا رہے ہیں. اللہ دے رسول ایسا کم کر کے دکھایا ہے، اے تے پکا ہی جنتی ہے، اے تے پکا ہی جنتی ہے. میری سرکار نے گل سنی، فرمایا لوگو بعض اوقات کسی بندے دے ظاہر نو ویکھ کے تسی کہندے ہو پکا جنتی ہے، جنوں جنتی کہہ رہے ہو نا، میں اللہ دے رسول کہہ رہے ہاں اے بندہ جنتی نہیں بلکہ جہنمی. اے بندہ کون ہے؟ صحابی رسول ہے، نبی پاک دے نال ہے، میدان قتال ہے اور کفر دیاں صفاں نو چیر رہے ہیں. اسلام دی چوٹی تے کوہان والا عمل جہاد کردا ہے پیا، اپنی جان ہتھیلی تے دھر کے لڑدا ہے پیا. صحابہ حیران ہو گئے، اللہ دے رسول نے اتنی بڑی بات اس بندے واسطے کر دیتی. اے تے یقین ایمان ہے، پاک پیغمبر نے جو بھی فرمایا ہے، ذرا بولو کی فرمایا ہے؟ سچ فرمایا، حق فرمایا، ایمان ہے. لیکن اتنی بڑی بات اللہ دے رسول نے کیتی، آخر دی وجہ کیا ہے؟ وہ دیتے نگاہاں لگ گئیاں تے کی ویندے نے تھوڑی دیر تو بعد یہ لڑدا سی پیا، کفر دے گھیرے چ آ گیا. کافراں نے دے اتے حملے کیتے، اتنے پھٹ لگے، انہیں زخم لگے کہ زخمی ہو کے زمین تے گردا پیا. اپنے زخماں دی تکلیف نو برداشت نہ کر سکیا، اپنی تلوار نو زمین تے کھڑا کیتا، او دی نوک اوپر دی طرف ہے اور او دی مٹھی زمین تے رکھی، اپنا سینہ تلوار دی نوک دے اتے رکھ کے اپنا وجود تلوار دے اتے گرا دیتا. نتیجہ کی نکلیا، تلوار دل نو چیر دی، آر پار ہو گئی. تکلیف تو تنگ آ کے خودکشی کیتی، تے جن نے خودکشی کیتی حالات کیسے بھی ہون، معاملات کیسے بھی ہون، تکلیفاں تے مسائل کیسے بھی آ جان، جن نے خودکشی کیتی او گیا سدھا جہنم دے اندر. صحابہ حیران. اللہ دے رسول نے دے بارے اتنی بڑی بات اس بنیاد تے فرمائی سی. پھر میری سرکار نے واز کیتا، لوگو کئی بنا ظاہری کام ویکھ کے تسی کہندے ہو تے پکا جہنمی ہے، وہ بندہ اللہ دے ہاں ہو سکتا ہے جنتی ہوئے. کدی ظاہری عمل ویکھ کے تسی کہندے ہو پکا جنتی ہے، ہو سکتا ہے اللہ دے ہاں وہ بندہ جہنمی ہوئے. اے فیصلہ کا دیتے ہوئے گا؟ صحیح بخاری دی حدیث ہے، میری سرکار دا فرمان ہے، انما الاعمال بالخواتیم. ساری زندگی دے عملاں دا دار و مدار بندے دے خاتمے تے آ، بندے دی موت تے آ. جدی موت چنگی او دی اگلی منزل چنگی، جدی موت بری او دی اگلی منزل بری. ہن دعا کرو ہاں یا اللہ موت چنگی عطا کر. اجے بھی سمجھ آئی ہے کہ نہیں آئی؟ اے فیصلہ اگلا جنت جہنم دا کا دیتے ہونا ہے، خاتمے تے موت تے. ساری زندگی دے عملہ دا دار و مدار خاتمے تے. کئی بار زندگیاں چنگیاں لنگ دیاں نے، مرد دم اللہ انسان دی جدوں کو دی اخیر پیڑی ہونی ہوئے اللہ دی طرفوں ایسا کام ہو جاندے، مت وج جاندی ہے، عقل تے پردہ پہ جاندے. زندگی دی آخر تے کوئی ایسا کام کر بیندے، ساری زندگی دیاں نیکیاں رڑ جاندیاں نے. کئی بار ساری زندگی گناہاں دی دل دل دے اندر پھس کے گزرتی ہے. اللہ کوئی ایک کام ایسا کرا لیندے، ساری زندگی نچ دی رہی اور اپنی جسم فروشی کر دی رہی. وہ کنجری تے طوائفہ جن نے کتے نو پانی پیا دیا. آقا فرماندے نے ایک کام رب نو ایسا پسند آیا ہے، ایک پیاسے کتے نو پانی پلان دی وجہ تو اللہ نے کنجری تے طوائفہ نو اپنی جنت دی وارث بنا چھڑیا. اللہ سانو مرن تو پہلو ایسی اللہ توفیق دے بھی، ایسا کام کرا لویں جس کام دی وجہ تو چنگا خاتمہ نصیب ہو جائے اور زندگی دیاں نیکیاں تے چنگے کام لیکھے لگ جان تے اسی تیری جنت دے مہمان بن جائیے. ذرا اچھی آمین تے کہہ چاہیے.
فرمایا مسلمان بن کے مرے آجے فَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ، اور ایدی دعا بھی کریا کرو گے انشاءاللہ۔ موت نہیں منگنی، دا مطلب یہ نہیں موت دی دعا کرو۔ مومن موت کولو ڈردا، مومن موت مانگدا بھی نہیں تے موت کولو ڈردا بھی نہیں، لیکن یہ ضرور کہندا ہے اللہ مرنا تے ہے، پر جدو موت آئے تے تیرے رستے اندر شہادت دی موت نصیب ہو جائے، اللہ چنگا خاتمہ دینی، اللہ چنگی بات دینی۔ آؤ میں تو آڈی ملاقات نا اس قرآن دے ذریعے اللہ دے ایک نبی نال کراما تے یہی گل سناما جڑی میں دعا تو آنوں دسنا پیا۔ اے نبی بڑی عظمت والا، بڑی سعادت والا، ہر پیغمبری سعادت والا ہے، پر بتی چک والو او کھاڑا دے روشن دمیرو ارتا گرت تو آنے والو، ذرا غور کرے آجے اس نبی دی پتہ کنی سعادت بزرگو، آپ بھی نبی، باپ بھی نبی، دادا بھی نبی تے پردادا بھی نبی۔ اچھی کہہ لو سبحان اللہ، تو ساں کدن سبحان اللہ کہنا ہے۔ اجے نواز شریف دے کوئی چانس نہیں، یہ میں تو انہوں پہلوں دا سکتا کس گالتا انتظار کر رہے ہو، ذرا پڑھو سبحان اللہ۔ باپ نبی، دادا نبی، پردادا نبی، آپ بھی نبی۔ اللہ نے دین دیتا تے نبوت ہی دے چھڑی، جے دنیا دیتی تے حکومت ہی دے چھڑی، وقت دا نبی بھی ہے تے وقت دا بادشاہ بھی ہے۔ انج سمجھو پیران دے تھلے تخت حکومت تے سر دے اتے تاج نبوت۔ حضرات جناب ابراہیم دا پڑ پوت ہے، جناب یعقوب دا پوت، جناب اسحاق دا پوت ہے، جناب یعقوب دے جگر دا ٹکڑا ادا نام یوسف ہے۔ ذرا پڑھے آجے علیہ السلام، علیہ السلام، نبیان دی لڑی ممبر تے کھڑے، اپنے تخت تے کھڑے، اللہ دے سامنے ہاتھ اٹھائے تے پتہ کی عرض کرتے نے، آنے نے یا رب قد آتیتنی من الملک، رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث۔ اجے بھی سبحان اللہ دا پروگرام نہیں بنیا، سارے اجے بھی نہیں بولے، پر ہن میں تے قرآن سنانے اگو تو آڈی مرضی، جے دل دے اندر ٹھنڈ پوے گی، جے قرآن دی رحمت دیاں چھٹانا دلان دی بنجر زمین سیراب ہوئے گی، پھر لطف بھی آئے گا، پھر قرار بھی آئے گا، پھر چین سے سکون بھی آئے گا، سبحان اللہ بغیر کہن تو آئے گی۔ فرماندے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث فاطر السماوات والارض انت ولی فی الدنیا والآخرہ توفنی مسلما والحقنی بالصالحین۔ میرے ربا سونے اے مینو پالن والے اے میرے پروردگار، میں تیرے کولوں عرض کرنا اللہ سونے جے تو مینو پالنا پیا، قد آتیتنی من الملک، بادشاہ بھی بنا چھڑے آئی، وعلمتنی مینو نبوت دا علم بھی عطا کر چھڑے ہے۔ اللہ سونے جے تو اینا فضل کیتا ہے، سونے جے ذرا اللہ دے نبی مانگ دے بھی سن تے امتیاں نو منگن دیاں جاچاں بھی دس دے سن، اوے منگتے ہو انج منگیا کرو، اوے بھکھے ہو انج منگیا کرو، اوے فقیر ہو انج منگیا کرو، اوے محتاج ہو تے بیمار ہو، اوے بے اولاد ہو، اوے دکھی ہو تے پریشان ہو، اوے بے روزگاریاں دا شکار ہو جان والے ہو، انج منگیا کرو جویں اللہ دے نبی مانگ دے گئے۔ اللہ دی قسمیں اسی تے مانگنے نا، اللہ نال جھگڑے کر کے، اللہ نال گلے کر کے، اللہ نال شکوے کر کے، برادری ترقیاں کر گئی، براواں نے کوٹھیاں چھت لیاں، چاچیاں تایاں تے میرے رشتے داراں نے شریکے نے ترقیاں کر لیاں، قلعے بنا لے، مربے بنا لے، جائیداداں بنا لیاں، گھڑیاں تے بینک بیلنس بنا لے۔ اللہ مینوں دتا ہی کیوں، اللہ میرے جوگا بچیا کی ہے، اللہ تینوں گھاٹیاں واسطے میں ہی نظر آنا، اللہ دکھاں مصیبتاں بیماریاں واسطے تینوں میں ہی لبا، ساڑھے منگن دا تے اے امداد ہے۔ نہ سونے رب دے نبی مانگ
دینے پہ اکثر انبیاء نے دعا کی تھی لفظ رب استعمال کیتا ہے ربنا رب یا رب اللہ دے کولوں منگن تو پہلو صفتی او اختیار کیتی ہے اللہ دا نام ہی او لیا ہے اللہ دی صفتی او پکاری ہے جدے وچ پہلو یہ تیرا پہ شاہ روٹیاں تے پہلو بھی تو ہی کھواؤنا ہے مالکا پال دا تے تو ہی پہ ہے روزیاں تے تو ہی عطا کرنا ہے اللہ جتھے اینا کچھ دیتا ہے اے بھی دے دے اللہ اینا کچھ دیتا ہے اولاد بھی دے دے اللہ اینا فضل کیتا ہے بیماری تو شفا بھی دے دے اللہ اینا کرم جو کیتا ہے اللہ رزق دے دروازے کھول دے اللہ انیاں نعمتاں عطا کیتیاں نہیں اللہ اے نہیں ملے اے بھی دے دے اللہ گلا کوئی نہیں اللہ شکوا کوئی نہیں اے انداز منگن دا رب دے نبیاں دے منگن دا آنے نے رب قد آتیتنی من الملک وعلمتنی من تعویل الاحادیث اللہ ایڈے وڈے دو فضل کیتے نہیں اللہ علم دیتا ہے اللہ حکومت دیتی ہے میں علم نو علم نبوت نال تعبیر کرانگا اللہ حکومت دیتی بن منگیوں تیرا فضل ہے نبوت دیتی بن منگیوں تیرا بہت بڑا فضل ہے جتھے ایڈے وڈے فضل کر دیتے نہیں دو شیواں بن منگیوں دیتیاں نہیں دو میں منگن لگیا منو منگن تے عطا کر دے کی منگیا آنگنے توفانی مسلمہ جنہوں سمجھ آئیے ذرا او کہے سبحان اللہ اللہ بن منگیوں اتنے بڑے فضل کیتے نہیں دو گلاں میں منگن لگیاں منگن تے عطا کر دے توفانی مسلمہ اللہ جدوں یوسف نبی نو موت آئے منو مسلمان بنا کے ماری تیری نہ فرمانی والی موت نہ آئے بدبختی والی موت نہ آئے بد نصیبی والی موت نہ آئے کتے گناہ کر دے موت اللہ نبی گناہ دا تصور بھی موجود نہیں نبی نو اے بھی پتہ ہے مینوں نبوت واسطے چنیا گیا ہے اور میرا ایسے اتے ہی خاتمہ ہوئے گا پر پھر بھی فکرانے اور لوگوں نبیاں دیاں فکرانے اللہ مسلمان بنا کے ماری اور دوسری اردیا وَأَلْحِقْنِي بِالصَّالِحِينَ اللہ جدوں کل اٹھانا ہے اپنے پیاریاں وچ اٹھائیں اللہ جدوں کل حشر نو اٹھانا ہے قبراں وچوں کھڑا کرنا ہی اپنے پیارے نیکاں دے نال میرا حشر کریں اللہ نیکاں دا ساتھ عطا کر دے وی ایک اور کھڑا ہے اے بھی وقت دا بادشاہ بھی ہے وقت دا نبی بھی ہے پرندیاں تے حکومتاں جناں تے حکومتاں لوگو غور کرے آجے ہواواں تے حکومتاں اللہ دیاں مخلوقات دے اتے ایدہ آرڈر چل دے وقت دا نبی بھی ہے وقت دا بادشاہ بھی ہے جن بھی اشاریاں تے حرکتاں کر دینے پرندیاں چرندیاں جناب درندیاں دیاں بولیاں سمجھ دے حشرات و نباتات دیاں بولیاں جان دے اللہ دا ایڈا عظیم پیغمبر حکومت دے تخت تے کھڑا ہے تے آمدے نے وقال رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علیہ وعلا والدیہ وان اعمل صالحا ترضا والحقنی برحمتک فی عبادک الصالحین حکومت تے کھڑے اندھے اللہ سونے اللہ دا نبی سلیمان ہے جناب سلیمان دعا کر دینے پہ علیہ السلام عرشہ مالیا مالکہ تیرا فضل بڑا ہے اللہ تیرا کرم بڑا ہے اللہ تیری نعمتاں بڑیاں نے اللہ منو توفیق دے قادی اوزعنی منو توفیق دے ان اشکورا ایتھے اچھی کہنا سی کی گالے نال کیوں نہیں رہندے تیرا محبت نال پڑھو گا سبحان اللہ اوزعنی ان اشکر نعمتک اللتی قرآن سنو بھی تے سمجھو بھی اللہ عمل دی توفیق عطا فرمائے اللہ اینا فضل کیتا ہی اینا کرم کیتا ہی
تے جنیاں نعمتاں دتیاں نہیں نا ہن انہاں دا شکر ادا کرن دی توفیق بھی عطا فرما قال رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت علی جو نعمتاں میرے اتے جو فضل کرم میرے تے کیتا ہے وعلا والدی اور میرے باپ داؤد تے جڑا کرم تے فضل کیتا ہی اللہ انہاں نعمتاں دا شکر ادا کرن دی توفیق عطا فرما اللہ دی قسم جے شکر کرنا آ جائے نعمتاں ودن لگ پیندیاں نے جوانوں اللہ دا شکر ادا کریا کرو اللہ جوانیاں وچ برکتاں پا چھڈے گا تندرستو صحت مند لوگو اللہ دا شکر ادا کرن دی جاچ سکھ لو اللہ صحت وچ برکتاں پا چھڈے گا مالدارو شکر ادا کرن دی جاچ سکھ لو اللہ مال وچ برکتاں پا چھڈے گا زمیندارو اولاداں والے ہو شکر ادا کرن دی جاچ سکھ لو شکر دی عادت پا لو ہر حال وچ شکر ہی کریا کرو اللہ انہاں نعمتاں وچ اضافہ کر چھڈے گا لئن شکرتم لازیدنکم جے تینوں شکر دیاں عادتاں پے گئیاں میں انہاں نعمتاں وچ اضافہ کر دیاں گا ولئن کفرتم جے میریاں نعمتاں کھا کے پی کے میریاں دتیاں اکھاں نال ویکھ کے میری دتی زبان نال بول کے میرے دتے ہتھاں نال پھڑ کے میرے دتی نک نال سونگ کے میرے دتے کناں نال سن کے میرے دتے پیراں نال چل کے میرا شکر ادا نہ کیتا ان عذابی لشدید میں اکھاں کھولواں گا کان کھولواں گا دل کھولواں گا جگر کھولواں گا میدا نہیں ٹھیک شکر ادا کیتا سی روٹی کھا کے کدی کیا سی ماشاءاللہ دسترخوان دی تعریف کرو نا او جی اللہ دی بڑی اللہ دی کتھے او جی بڑی آج کل کاروبار بڑا چلے ہے میں انج تے میں انج فلان خریدیا فلان ویچیا اینا کمایا ادھروں لیا ادھر دتا اینا کمایا کمانے تے کھانے کمانے تے نہیں سونیا او کھواوندا ہے تے کھانا میری سرکار نے روٹی کھا دی کملی والے مصطفیٰ نے کھانا کھا کے دعا الحمدللہ الذی اطعمنی ھذا ورزقنی من غیر حول منی ولا اللہ میری کوئی طاقت نہیں محمد تک کوئی کمال نہیں عرشاں والے ربا تو کھوایا تے محمد نے کھانا ہے میرا کی کمال ہے میری کی خوبی ہے اللہ دی قسم شکر دی عادت پال ہے میدا ٹھیک رہے گا شکر دی عادت پال ہے اے جگر تے تیرے گردے تیرا دل تیرے اعضاء ٹھیک کم کرنگے اللہ دا وعدہ ہے میری دتیاں نعمتاں تے شکر کر میں انہاں نعمتاں وچ برکت پا چھڈاں گا انہاں نعمتاں نو ودا دیاں گا اگر شکر نہیں کرے گا نعمتاں کھو کے تیرے اتے اپنا عذاب مسلط کر دیاں گا حضرات تیرا غور کرے آجے اللہ دے نبی سلیمان بھی آندے نے اللہ شکر دی توفیق عطا کر دے وقال رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت جنہوں قرآن سن کے تھک گئے تے دس دے آجے کیوں جی کی پروگرام ہے چلو پانچ چار تے اجے نال ہی نہیں میرے تسی بھی جب تھک کے دس دے آجے جو تک پانچ چار سن دینے سنائی ہونا وقال رب اوزعنی ان اشکر نعمتک اللتی انعمت وعلا والدی وان اعمل صالحا ترضا اللہ اس عمل دی بھی توفیق عطا کر جڑا عمل تینوں پسند دے اللہ جو تینوں پسند دے او کرن دی توفیق عطا فرما اللہ جو تینوں پسند نہیں اس کم تو بچا اللہ دے نبی سلیمان آندے نے اللہ آخری عرضیے وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ فِي عِبَادِكَ الصَّالِحِينَ
اللہ کل قیامت نو اپنے پیاریاں نال کھڑا کری، اپنے نیک بندیاں دے نال شمار کری، ایدی کوشش بھی تے کرنی ہے۔ پاک پیغمبر نے فرمایا کل قیامت کا دن ہوئے گا، المرء مع من احبا، آدمی قیامت کے دن اسی کے ساتھ ہوگا جس سے دنیا میں محبت کرتا ہے۔ رات آج کے نوجوان کی محبت کسی فلمی اداکار کے ساتھ، آج کے نوجوان کی محبت عمران خان کے ساتھ، آج کے نوجوان کی محبت میاں صاحب کے ساتھ، آج کے نوجوان کی محبت بلاول کے ساتھ، سرداری کے ساتھ، آج کے نوجوان کی محبت کسی دنیا دار کے ساتھ، کسی فلم سٹار کے ساتھ، کسی گلوکار کے ساتھ، کسی اداکار کے ساتھ۔ بندہ دنیا میں جس سے محبت کرے گا کل قیامت حشر کے میدان میں اسی کے ساتھ کھڑا ہوگا۔ اس واسطے دعوت فکر ہے، محبت کر، وفا کر، حیا کر، تعلق تا نبھا کر، آمینہ دے لال دے نال کل قیامت نو تینو ساتھ ملے تے کملی والے مصطفیٰ دا ملا۔ اللہ توفیق عطا فرمائے۔ اللہ پاک پیغمبر علیہ السلام دا وفادار بنے جا۔ اللہ دی کتنی بڑی نعمت ہے، نعمت مصطفیٰ، اللہ دا کتنا بڑا احسان ہے، یہ دی قدر کری۔ مصطفیٰ دی جڑی عطا مصطفیٰ دی صورت دے اندر اللہ پاک دی عطا ہے۔ رات انہوں اہمی اگنور نہ کرے آجے، انہوں اہمی دے تو صرف نظر نہ کرے آجے۔ کملی والے دا وفادار بن جا، خاتمہ بالخیر نصیب ہو جائے گا۔ مصطفیٰ دی سنت دا پیروکار بن جا، موت چنگی لب جائے گی۔ موت ایک مولانا قاری ابتسام صاحب حادثہ ہویا ہے موٹر وے تھے، حافظ نعمان صاحب نوجوان گڈی چلاندہ جی پیا، گڈی اتری ہے یا ٹکرائی ہے کسی چیز دے نال، موٹر وے تو اتر کے نا ایک بہت بڑے درخت دے نال جا کے ٹکرائی، او دا جڑا سٹیرنگ ہے وہ پھٹ گیا، نوجوان دے سینے دے وچ کھو گیا۔ اور او ایک ٹرک ڈرائیور او دی ویڈیو بناندہ او دے قریب پہنچے تے جدوں کول گیا نا آخری ہچکی اس نوجوان نو اس ویڈیو دے اندر آئی، او دا سر لٹک گیا، آخری ہچکی تے سانس آخری نکل گیا، جان نکل گئی۔ اے ویڈیو بنان والا جدوں قریب گیا نا تے او دی گڈی وچ گانے چل دے سن۔ نوجوان اے اصلاح معاشرہ پروگرام ہے نا، گڈی دی اندر گانے چل دے پے۔ اللہ دی قسم اتنا دکھ ہو دی موت تا نہیں ہویا جتنا دکھ ہو دی بری تے بد نصیبی والی موت تا ہویا۔ جوانہ تینوں پتہ ہی نہیں تیرے محبوب نبی نے کیا ہے جس حالت چ بندہ فوت ہوئے گا اسے حالت چ کل قبر دے وچوں اٹھایا جائے گا۔ کوئی بدبخت نچدا تے گاندا قبر چ اٹھے گا محشر دے میدان دے اندر۔ اللہ میری توبہ، کوئی زنا تے بدکاری دی حالت دے اندر قبر دے وچوں اٹھے گا۔ کملی والے دی زبان غلط نہیں ہو سکتی، جہان غلط ہو سکتا ہے، جویں کوئی مریا اوویں قبر دے وچوں اٹھایا جائے گا۔ کوئی گانے گاندا تے سندا، کوئی نچدا تے گاندا حضرات قبر دے وچوں اٹھایا جائے گا۔ کوئی چوری تے ڈکیتی دی واردات دے اندر مریا اس کیفیت دے اندر قبر چوں اٹھایا جائے گا۔ اللہ دے کولوں موت چنگی منگیا کر، اللہ کرے کم انج بن جائے جدوں قبر چوں اٹھیے نا ساڈا کفن ساڈا احرام بن جائے اور زبان تے لبیک دیاں صداواں آ جائیں۔ کتے بیت اللہ دا طواف کر دیں مالک دا بلاوا آ جائے، کتے سجدے وچ پیا موت آ جائے، کتے نماز پڑھ دیا موت آ جائے۔ اللہ دی قسمیں مر جانے زندہ کسے نے نہیں رہنا، پر دعا کریا کر توفانی مسلمہ۔ اللہ گناہ وچ موت نہ آئے، اللہ بدبختی وچ موت نہ آئے۔ اللہ تیرے رسول نے کہا ہے جویں کوئی بندہ مرے گا اوویں قبر دے وچ اٹھایا جائے گا۔ اے تے بد نصیبیاں لوگ دیاں نے، میں اس بندے رو سب تو بڑا بد نصیب مننا جنہوں موت آؤندی ہے، جڑا بندہ مردہ ہے تے کس حال دے اندر ایدہ باپ بھی ناراض ہے، ایدی ماں بھی موت آئی، ماں بھی ناراض ہے، باپ بھی ناراض ہے، بدبخت مر گیا، بیڑا غرق ہو گیا، آخرت تباہ ہو گئی، زندگی بھی اجڑ گئی، آخرت بھی اجڑ گئی۔ اس تو بڑی بد نصیبی والی موت کدی ہے
جدا دنیا تو جنازہ اٹھے، جدی جدو آخری ساہ سے ہچکی آئے، جدی موت آئے، جدی جان نکلے، او دی ماں بھی او دیتے ناراض ہوئے، او دا باپ بھی ناراض ہوئے، جنت بھی ناراض ہے تے جنت دا دروازہ بھی بند ہے۔ یہ دومی پتہ کون نے؟ ایک جنت ہے تے بولو دوسرا جنت دا، سارے نہیں پہ بول دے، ایک جنت ہے تے دوسرا جنت دا دروازہ ہے۔ انہوں نہ دکھایا کر، اپنی جنت دا دروازہ بند نہ کر بنی۔ سخط الربی فی سخط الوالد، والد دی ناراضگی رب دی ناراضگی ہے۔ کون کہہ رہے ہیں؟ میرا سونا محمد۔ او پتر کی بیندے ہو پہ ادھر تیان میرے کملی والا مصطفیٰ کہہ رہے ہیں جدا باپ ناراض ہویا سمجھو او دا سخط الربی فی سخط الوالد ورضا الربی فی رضا الوالد۔ جدا باپ راضی ہو گیا انہیں سمجھو رب بھی راضی کر لے۔ سبحان اللہ۔ انہوں ناراض نہ کریں کتے بدبختی نہ جائیں، جنازہ دنیا کو اٹھ جانے جوان سمجھ دے اجے تے وقت بڑا ہے، پڑھ لانگے نمازاں، ابے نو راضی کر لانگے، اماں دیاں خدمتاں کر لانگے۔ نہیں سونے مینوں پیدا کرن والی ذات دی قسمی، میں اپنیاں اکھاں دے نال بڑھے باپ نو جوان بیٹے دی میت کندیاں تے چک کے ٹائیں ماردیاں روندیاں قبرستان جاندیاں ویکھے آئی، میں دادیاں نو پوتریاں دے جنازے پڑھدیاں ویکھے آئی، میں پراواں جوان پرا دی میت نو موٹا دیندیاں ویکھے، اجے جوان سمجھ دے اجے تے چٹے آنے نے، اجے تے لک چک جانے، اجے تے گلاں اندر وڑنیاں نے، اجے دند چڑھنے نے، اجے دسنوں ہٹے گا، اجے سننوں ہٹے گا۔ نہیں سونیا حضرت شیخ القرآن دی دعوت فکر فرمانا ایتھوں اٹھن جنازے، ایتھوں ترن جنازے گبروان دے، ایتھوں ترن جنازے گبروان دے، گھڑ پین لباس فقیرانا۔ سن 76 دے اندر نا جامعہ سلفیہ فیصل آباد تو خطاب کر کے 1976 شہو پورے جا رہے تے فروز وٹواں اڈے تے ایک ٹرک کھڑا ہے، بس پوری رفتار دے نال اس کھلوتے ٹرک کے ٹکرائی تے علماء کرام اے لتاں سیٹاں تھلوں جڑ گئیاں تے لتاں سیٹاں کٹ کے انہاں دیاں لتاں کڈیاں دوویں ٹوٹ گئیاں، لتاں نو پلسٹر لگیا، لاہور ہسپتال داخل نے تے اوتھے ٹیلی فون چلا گیا کہ تہاڈا بیٹا چھوٹا بیٹا صبح سرگی ویلے ٹریکٹر لے کے نا تے ریلوے لائن کراس کر رہے سی، زمین والے جا رہے سی، صبح دا موسم وقت ہے، سمجھ نہیں آئی، ٹرین پوری رفتار دے نال آ کے ٹریکٹر نہ ٹکرا گئی ہے۔ سب تو چھوٹا بیٹا یعنی میرا چچا حبیب الرحمان میرے بھائی نال آئے نے، انہاں دا نام میرے والد صاحب نے انہاں دے نام تے رکھیا، ساڈے چچا شہید دے نام تے۔ بیٹا ریلوے کراس کر رہا سی، ٹرین ٹکرائی ہے تے وجود دیاں بوٹیاں ہی ہو گئیں، وجود دے ٹکڑے جنازے سے آئے، سارے مسلکاں دے مولوی ٹانگے پر کے شہو پورے ساڈے آبائی کھو دے اندر بڑی توحید بیان کر دے، بڑا توکل بیان کر دے، بڑا صبر بیان کر دے۔ آج میں نے محمد حسین شیخو پوری دا اپنا صبر کیے، اپنا توکل کیے، اپنی توحید تے اللہ دے نال کڈا کو تعلق ہے۔ جدوں آئے نا سارے ویکھن بزرگاں نو لے آندا گیا، لتاں لمیاں نے گڈی چ پا کے لے آئے، گڈی دا شیشہ تھلے کیتا، چار پائی لاگے لے آندی نا تے پتر دے وجود دیاں گنڈاں بچیاں نے، گٹھڑیاں بچیاں نے، کپڑیاں چو خون رستا ہے پیا، ٹکڑے ویکھے وجود تے دنیا ویندی ہے پئی، اج زمین پھٹ جائے گی یا آسمان ڈگ پوے گا، اپنیاں لتاں ٹٹیاں نے تے پتر جاندا لک بھی توڑ گیا ہے۔ اج ویندے ہاں شیخ القرآن کی آندے نے، نگاہ آسمان وال اٹھائی تے ایک کوئی جملہ بولیا، آندے نے جویں تو راضی اوویں میں راضی، جویں تو راضی اوویں میں راضی۔ تے دنیا نو پیغام تے دعوت فکر دیتا ہے،
जवाना किसे भुलेखे विच ना रही। इथों तुरने जनाजे घबरुआं दे गल पैण लिबास फकीरां दा। ए पटड़े ते लीरा, ए पटड़े ते लीरा जिस्म दियां बस रवे निशान शरीरां दा। इथे रोना पवे शहजादियां नूं, इथे रोना पवे शहजादियां नूं अते मंदाई हाल वजीरां दा। ओए तदवीरां दे चारे नहीं चलदे जदों तीर वजे तकदीरां दा। कख उड्डण लखां पतियां उड़दे ने कि नहीं उड़दे। कख उड्डण लखां पतियां दे है फिर हनेर सवेरे दा। ए औंदी दिसदी ए दुनिया दी दौलत ते लक्ष्मी ए औंदी दिसदी सबना नू मुड़ बनदी ए कां बने दा। मालिक जा पैंदे कबरी ने दर वजदाई वसदे डेरे दा। जद कामाई वासा, जद कामाई वासा करना है की चा महल उचेरे दा। और कदी दावत फिकर देनी दुनिया नहीं बनदी बंदे दी। बनदी है, सारे बोलो बनदी है। ए दुनिया नहीं बनती। अल्लाह की कसमें भरावां दे खिलाफ फाइलां चुक के वकील करते ने पे कचहरियां दे चक्कर। बाप पुत्रां दे खिलाफ, कदी बेटी दे खिलाफ। कई आके पूछणगे मौलाना कारी इत्तिसाम सिद्दीकी साहब, मौलाना नुमान साहब की ख्याल है जे बेटी अपना हक आप ही छड्ड दवे, जे बेटी अपना हक आप ही छड्ड देवे। बड़ा सियाना है ना तू, ओदा पेट नहीं, ओदा घर नहीं, ओदा खाविद नहीं, ओदी औलाद नहीं, ओदी नस्ल नहीं चलनी अगा। किड्डा सियाना है। धी दा विआह करके जहेज दे के कहता हिस्से टुर गए, जायदादां तकसीम हो गई, तेरे मुकद्दर नसीब ता तेनू पहुंच गया। ना सुनिया जहेज जितना मर्जी दे, ये तोहफा है। जहेज देना, बोलो जहेज देना लानत नहीं है। साढ़े कई मौलवियां ने जहेज लानत है, जहेज लानत। जहेज देना लानत नहीं, बोलो जहेज मंगना। जहेज मंगना की इत्थे नहीं बोलते। जहेज मंगना की है देना, क्योंकि देना पैंदा है। देना लानत है, आखदे मंगना। मोटरसाइकिल मंगी जाओ, गड्डी मंगी जाओ, LCD मंगी जाओ, फ्रिजा मंगी जाओ। जहेज मंगना लानत है, जहेज देना तोहफा है, हदिया है। जहेज देता ते जायदाद टुर गई, सब पूरा हो गया। ना सोनिया इधर वेखो मेरे हत्थां वाल, मैं अल्लाह दा वास्ता दे के कहना, बेटी दा हक पुत्र नालों अद्धा 1/2 अद्धा पुत्र नालों पूरा पूरा हक बेटी दा उन्होंने दे के अपने सिरों भार लाई। नहीं ते अल्लाह दी कसमें धी दा हक क़यामत नूं तेरे सिर ते एडा भार बन जाना है, ये तेरे गले दा तौक बन जाना ते ये भार क़यामत नूं चुकिया नहीं जाना। ये मुआशरे की तबाही और बर्बादी की वजह जुल्म और ज़्यादती है। बेटी दे हक तो अपना हाथ पिछा खिंच लिया, उहदे मुकद्दर नसीब दा उन्होंने दे दे और जल्दी दे दे, पुत्रां दा तकसीम कर दे। हज़रात अगर गौर करे आजे पाक पैगंबर जनाबे मोहम्मद, सारे नहीं बोले मोहम्मद सल्लल्लाहु अलैहि व आलिहि वसल्लम ने मुसलमान की तारीफ की है। मैं गल मुसलमान की सुना रही हूँ, लोगों मुसलमान बन के रहे आजे मुसलमान की तारीफ की है, सुना दे दसा मुसलमान की तारीफ की। बड़ी मशहूर हदीस है, ये 6वीं क्लास तो लैके ना स्कूलों के निसाब ते जनाब MA और PhD की इस्लामियात के निसाब तक जाती मशहूर हदीस है, सारे ने सुनी है। लेकिन अल्लाह अमल की तौफीक अता फरमाए। अच्छा अल्लाह तौफीक अता करे। हदीस अल मुस्लिमु मन सलिम अल मुस्लिमून मिन लिसानिही व यदिही। मुसलमान ओ है जिदी जुबान तो भी दूजे मुसलमान महफूज ने, जिदे हाथ तो भी दूजे मुसलमान, जिदी जुबान तो लोग महफूज, जिदे हाथ तो लोग महफूज, उन्हें मुबारक दे दो।
بھائی تینوں مبارک ہوئے، اللہ نے تینوں اسلام دی دولت عطا کر دیتی ہے، جدی زبان تو لوگ محفوظ نہیں، گالا سن دے جڑا گالا کٹ دے اپنے اسلام دی فکر کرے، جڑا لوگاں نو ہتھاں نال ظلم کردا ہے، ماردا ہے، یا جدے ہاتھ دے اندر قلم غلط فیصلہ لکھ دیندا ہے، یا جڑے بندے دے ہاتھ دے اندر طاقت ہے کسے تے ظلم تے جبر کردا ہے، یا جدے ہاتھ وچ داتری ہے وہ کسے دے 2 لاکھ دی مجھ کلے تے بجی، ایک ڈھنگ دے پٹھے چوری وڈ کے لے آگے پائے، اللہ کے دن جا ظالمہ سارا دودھ ہی حرام کر لیا۔ جدے ہاتھ تو لوگ محفوظ نہیں او مسلمان ہو سکدا، جدی زبان تو لوگ محفوظ نہیں او مسلمان نہیں ہو سکتا۔ ہاتھ نو بھراواں دے خلاف نہ نکالی چلائیں، ہاتھ نو بہناں دے خلاف نہ چلائیں، زبان نو مسلماناں تو بچا کے رکھی، انہاں دے خلاف نہ چلائیں، ورنہ اسلام تو ہاتھ دھو پویں گا۔ حضرات ذرا غور کرے آج میں جڑی گل سنان لگے ہاں، حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے کہنا سکے بھرا بھی تے لڑدے نے پے، جائیداداں دی خاطر، دنیا دے مال دی خاطر تے ترجمہ کرنا، تے فکر دینی تے پتہ کی کہنا، اے دنیا نہیں بن دی بندے دی، اے بندہ اے جانی دنیا دا، اے کر لوگ بڑائی پھر دینے، اے اڈا اے فانی دنیا دا، اے کل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، اے کل دی گل وارث ایک وراثت دے آپس وچ لڑ دے ویکھے میں، گل پگو ہتھی ایک دوجے نو توڑوں پھڑ دے ویکھے میں، کہ لڑائی کا دی توجہ، ایک آکے اے پدر ترتی میری آٹوئے ٹبے تیرے نے، دوجا آکے ترتی میری آٹوئے ٹبے تیرے نے، ترتی نے کیا فقیر آوے اے تو میں ہی ویچ ہنیرے نے، نہ میں ایدیاں نہ اودیاں اے دوویں ہی بندے میرے نے۔ اللہ دی قسم جنی مرضی زمین جمع کر لے، جتنی مرضی دنیا بنا لے، تو اس زمین نو کھا نہیں سکدا، پر یاد رکھنا اس زمین نے ایک دن سانو، اسی زمین نو نہیں کھا سکتے، اس زمین ایک دن سانو کھا جائے گی۔ اس واسطے میں اللہ دا واسطہ دے کے کہنا مسلمان بن جائیے، زبان مسلمان بن جائے، ہاتھ مسلمان بن جائے، نگاہ مسلمان بن جائے، پیٹ دے اندر جان والا لقمہ حلال دا مسلمانی والا ہو جائے، اولاد دی مسلمانی دی فکر کرے آجے، اولاد نو حلال کھوایا جے، مسلمانی دی فکر۔ اللہ دا نبی خلیل اللہ اپنی اولاد دی مسلمانی دی فکر کر رہا، دعا تسی بھی یاد کر لو اپنے واسطے اولاد واسطے کرنے کی، ہمیں ربنا وجعلنا مسلمین لکا ومن ذریتنا امتا مسلمتا لک وارنا مناسکنا وتب علینا انکا انت التواب الرحیم۔ حضرت بلوچ صاحب آگے نے ایک باری پھر کہو سبحان اللہ۔ وہ اللہ بڑا ہی پاکے جڑا دین دینا خادمانو لئی پھر دے، اللہ قدم قدم تے ہر سفر تے ہر موڑ تے، اللہ جنگل بیابانہ دے سفر، اللہ صحراوا ریگستانہ دے سفر، اللہ دین دینا خادمہ دی ہر قدم تے حفاظت فرما، اللہ صحتاں عطا فرما دے، اللہ اور چمکا دے، اللہ اور سونا کر دے، اللہ اپنی پسندیدگی وعدے اور کم کرم دی توفیق عطا فرما، مسلمان بن جائیے صحیح معنی دے۔ اللہ اپنے خلیل نو کہہ رہے وَإِذْ قَالَ لَهُ رَبُّهُ، کی کیا ہے اسلم، ایتے ترجمہ علماء بیٹھے نے میں کرنا ہے ابراہیم مسلمان ہو جا، اسلم یسلم اسلاما فہوا، مسلمان ہو جا، مسلمان مسلم ہو جا۔ اذ قال له ربه اسلم، اگوں اے نہیں کہ اللہ اجے میری مسلمانی جو کوئی شک کے میں باپ دا کر چھڑے، باپ دا ویڑا چھڑیا تیری خاطر،
میں نمرود نال متھا لایا تیری خاطر، میں اگ دی چیخا چ گیا تیری خاطر، میں پتر بیابان چھڈ آیا، بیوی جنگل چھڈ آیا اللہ تیری خاطر، میں لختے جگر دی گردن تے چھری چلان واسطے تیار ہو گیا اللہ تیری خاطر۔ اجے میری مسلمانی جو کوئی شک ہے اگوں اے نہیں کیا بلکہ فوراً ہی کیا قال اسلمت لرب العالمین۔ اللہ میں اسے ویلے آندے اللہ جویں دا مسلمان تو ویکھنا چاہنا ہے میں اونج دا مسلمان بنن واسطے اسلمت لرب العالمین، جویں دا ویکھنا چاہنا ہے میں اونج دا بنن واسطے تیار ہاں، میں اللہ دا واسطہ دے کے جا رہا ہاں۔ اے بتی والے او مسلمان بن جاؤ، اولاداں نو مسلمان بنا لو۔ حضرت مولانا قاری محمد یاسین بلوچ صاحب خطیب پاکستان نو پوچھو، لوگ آندے نے قاری صاحب دعا کرے لے جب پتر نو ڈاکٹر بنا دے، دعا کرے اللہ پتر نو نا نعمت مل دا مینجر ہی بنا دے، دعا کرے اللہ میرے پتر نو انجینئر بنائے، ڈاکٹر بنائے، فوج دا جناب جرنیل بنائے، میری بیٹی نو جناب انہیں بھی NTS پاس کر لیا میڈیکل اچ داخلہ مل جائے۔ علماء نو پوچھو کدی کسی آکے کہ ہے حضرت جی دعا کرے آجے اللہ میرے پتر نو میری تھی نو سچا مسلمان بنا جائے، کرائیے دعا کدی؟ آپ بھی کیتی ہے کہ نہیں؟ رب دا خلیل کہہ رہے ہیں جیڑا آپ بھی نبی، جدا پتر اسماعیل بھی نبی، جدا پتر اسحاق بھی نبی، جدا پوتا یعقوب بھی نبی، جدا پڑپوتا یوسف بھی نبی، آدھا ربنا وجعلنا مسلمین لکا۔ انہوں نے لگتا بس ان بلوچ صاحب دیسن لگ پھرے نا سبحان اللہ ٹھلی ہو گئی، میرے پائیاں نے حکم دیتا ہے میں اپنا حکم انہاں دا حکم پورا کر کے انشاءاللہ اجازت چاہاں گا۔ کملی والے مصطفیٰ نے مسلمانہ دینا عملی تصویرہ معاشرے واسطے رول ماڈل تے سیمپل تے نمونے بنا کے کھڑے کیتے، لوگوں مسلمان بن جاؤ جویں دا ابو بکر بنیا، مسلمان بن جاؤ جویں دا عمر بنیا، جویں دا عثمان بنیا، جویں دا علی بنیا، جویں دے عشرہ مبشرہ بنے، جویں دے بدر والے، احد والے، مکے والے، مدینے والے بنے، ایسے مسلمان بنے نا۔ ادھی دے علاقے تے صحابہ نے چڑھائی کی تھی، ادھی دوڑ گیا، ادھی ہمشیرہ جنگی قیدن بن کے صحابہ دے نال مدینے آگئی، پاک پیغمبر نے حوصلہ افزائی کی تھی، عزت افزائی کی تھی، تے فرمائے نو عزت دے نال واپس چھڑ کے آؤ۔ گل سنے آجے ادھی دی پہن نو نا حاتم تائی دی بیٹھی نو کافر دی بیٹھی ہے، صحابہ دے علاقے جب عزت چھڑن جا رہے نے نا تے ادھی بھی بندے کٹھے کر کے اپنے دفاع واسطے تیار بیٹھا ہے، جے دشمن دوبارہ آ گیا میں دفاع کر سکاں گا۔ تے دیکھیا ایک لشکر آؤندہ ہے پیا، ایک قافلہ ہے، ایک درمیان سواری ہے، او دے اتے خاتون ہے، کول آئی تے ویک کے حیرت ہی گم ہو گئی، ادھیے تے تیری پہن ہے، اگے دوڑیا پہن دا ہاتھ پکڑیا نیچے اتارے ہیں۔ سب تو پہلو کہنے پہن دشمنہ میں وقت گزار کے آئی ہیں، سب تو پہلو میں نے اے دس تیری عزت بھی بچی ہے کہ نہیں، عزت بھی محفوظ رہی ہے کہ نہیں؟ پہن نے ہاتھ چھڑایا، کہنے لگی ادھی آج تینوں میری عزت دا احساس ہے، وہ دن کلی نو چھڑ گیا سے تے رہ گی گل اینا دی تے سن لے ادھی مینوں اپنے بارے او شرم و حیا تیری آنکھاں وچ بھی نظر نہیں آیا جڑا شرم و حیا محمد شاگردہ دی آنکھاں چ نظر آیا۔ اے مسلمان کملی والے نے بنائے، اللہ سانو مسلمان بنا دے، اللہ سانیاں نکاحاں مسلمان بنا دے۔ پھر میں کیوں نہ اس محبوب دا تذکرہ نبی کرا اپنے ویراں دا آرڈر پورا کردا جاواں۔ پاک پیغمبر علیہ السلام آئے، محبوب تے بچپن دے اندر برکتاں رحمتاں انوار دیاں تجلیاں ہون لگ پیاں۔ اجے تے معصوم نکے جے حلیمہ لے کے بنو سعد وچ آئیاں، لوگوں عورتاں کٹھیاں ہو کے اوندیاں نے، حلیمہ دا اے لال بچہ ویک کے جاندیاں، کر کر چرچے تے تذکرے شروع ہو گئے، کہنے لگیاں نہیں جڑا بچہ حلیمہ لے آئی ہے وہ توں ویکھیا ہے؟ اور ویکھیا جے کہ نہیں؟ جنہیں نہیں ویکھیا نا آؤ میں بخاواں تے کملی والے دیاں حدیثاں جو بخاواں تے رب دے قرآن جو بخاواں۔ ویکھنا جے نا ترجمہ سنا دیا تھوڑا جے ایک دوجے نمائیاں دیاں نہیں جڑا بچہ حلیمہ لے آئی
وہ تو ویکھیا جنہیں ویکھیا وہ تے اگوں جناب تعریفاں دے حضرات بیان شروع کر رہی جنہیں نہیں ویکھیا کہن لگی مینوں بھی لے جاؤ مینوں بھی وکھا کے لے آؤ ٹولیاں بندیاں ایک دوجے نوں آندیاں نی آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے شور نہیں ایکو آواز صاف کرو آیا ایک لال حضرت بلوچ صاحب آیا ایک لال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے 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 آؤ تھوڑا ہی پینڈا میرے نال محبت دے نال ذرا ترجمہ سنے ہو میں اپنا محبوب دکھا دیاں نی آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے پتہ کیویں دا نی سنے آئے ہس دے تے دن چڑھ جاندا اے سارے نہیں بولے ایک باری ہاتھ ماڑا جیا چھوڑ کے کہو سبحان اللہ نی سنے آئے ہس دے دن چڑھ جاندا اے انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے انگلی اٹھا کے او چن نو ہلاندا اے ایڈا با کمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے اور میں قربان جاواں پاک پیغمبر دے بچپن دے معجزات اللہ دی رحمت محبوب پاک پیغمبر دے معجزات آقا چل دے نے حضرات ذرا غور کرے آجے بدلی دا ٹکڑا نال چل دے بدل دا ٹکڑا سایہ پیا کر دے درخت چک چک کے سلامہ کر دے زمین چیر کے محبوب پلا رہے پتھر سلامہ کر دے اور محبت دا ترجمہ انج بن دے کہ ہر ایک سونا او دے اگے جھک جاندا اے جملہ ضائع نہ کر دے آجے ہر ایک سونا او دے اگے جھک جاندا اے جس ویلے رک دے زمانہ رک جاندا اے جس ویلے رک دے زمانہ رک جاندا اے جس ویلے رک دے زمانہ رک جاندا اے ایڈی سونی چال کاڑے والے ہو ایڈی سونی چال سادیاں دے گھر ویکھن تے چلیے اللہ زندہ باد جزاکل آندیاں نے حلیمہ دے تے پلے کچھ نہیں سی پر جدن دا بچہ آیا نا حلیمہ دے حالات ہی بدل گئے حلیمہ دے دن بدل گئے حلیمہ دی کلی دے رنگ ہی بدل گئے تے بنیا کی سنے آئے ہون تیو حضرت قاری صاحب سنے آئے ہون تیو پیسہ بھی نہیں گال دی سنے آئے ہون تیو پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہونتے او دیوا بھی نہیں بال دی جتے مصطفیٰ جے اتھے دیویاں دی لوڑ ہے یہی میرا مسلک ہے حضرت شیخ القرآن رحمت اللہ علیہ نے کہنا نا اوہ دن ہوندے جو دیوا بالے احمد اس نو کہیے تے احمد ہوندیاں جو مرشد ڈھونڈے پھر اس دا نام کی لئیے مصطفیٰ آ گیا تے دیویاں دی لوڑ دیوے لئی پھر دینے دیوے آندے نے جاؤ دیوے اے سارے دیوے کملی والا روشن سورج حضرات را غور کرے آجے بدر منیر سراج منیر نہیں سنے آئے ہونتے پیسہ بھی نہیں گال دی پتہ کرو ہونتے او دیوا بھی نہیں بال دی اے سب جمال سادیاں دے گھر ویکھن تے چلیے آؤ میرے نال سادیاں دے گھر ویکھن تے چلیے میرے اللہ نے موقع دیتا نا تے پھر کسے لے تساں صدیہ تے پھر آئے آج بغیر صدن تو آئے ہیں پھر آئے انشاءاللہ اتھو کا لگے تو رانگے اللہ عدری قبول فرما
اللہ دی آندے نہیں ختم نبوت دا نعرہ ایک باری لا دیو، لاؤ گے میرے نعرہ نشان نعرہ تکبیر انجدہ نہیں لانا قادیانی سر پھرے ہے سر چڑھتا پیا انشاءاللہ انہوں دسنے ختم نبوت دے پہرے دار زندہ نے بیدار نے ہوشیار نے نعرہ تکبیر تاجدار ختم نبوت شیر بن کے تاجدار ختم نبوت ایک نعرہ لگانا چاہتا ہوں حاکم کو سنانا چاہتا ہوں غدار ختم نبوت سے یہ ملک بچانا چاہتا ہوں ایک نعرہ لگانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت ختم نبوت ختم نبوت زندہ باد ختم نبوت زندہ باد اس سچے عقیدے کی خاطر اب مل کر سارے ہاتھ لگیں جذبات لگیں اوقات لگیں پہرے اس پر دن رات لگیں یہ اہل حدیث کی جمعیت جو یوتھ فورس ہر عالمی رکھوالے مشن شہیدان کے یہ ختم نبوت آرمی یہ ختم نبوت آرمی میدان سجانا چاہتا ہوں شاہی کو لڑانا چاہتا ہوں آواز اٹھانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت زندہ باد ایک فتنے کی سرکوبی میں قادیانیت کا فتنہ اس فتنے کی سرکوبی میں تاریخ گواہی دیتی ہے کچھ نام ان پہرے داروں کے راتوں کی سیاہی لیتی ہے کون پہرے دار وہ دیل بھی تھے وہ بٹال بھی تھے وہ دیل بھی تھے وہ بٹال بھی تھے وہ میر سیال کوٹی تھے وہ امر شریف روپڑی تھے وہ امر شریف روپڑی تھے وہ کمیر پوری وہ لکھوی تھے وہ کمیر پوری وہ لکھوی تھے وہ غزنوی تھے وہ سلفی تھے وہ غزنوی تھے وہ سلفی تھے وہ شیخو پوری زیشان گئے تو شیخو پوری زیشان گئے یزدانی گئے احسان گئے یزدانی گئے احسان گئے میرے مسلک کے ارمان گئے تاریخ دہرانا چاہتا ہوں تاریخ دہرانا چاہتا ہوں تم سب کو ملانا چاہتا ہوں ختم نبوت زندہ باد زندہ باد زندہ باد اور ختم نبوت کے یہ چوکیدار پائندہ باد وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین